السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک۔ ودھیا، اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ دوپہراں the time J تے ڈیرے آ گئے آں تے پٹھیاں دا ریڑھا وی آ گیا۔ تے ہن شہاب صاحب اتوں پرالی پئے لاہندے نیں، کیونکہ پٹھے کترنے نیں ہن تے فیر ایہناں مجھاں نوں پانے نیں۔ تے ہن پرالی شرالی نال لہوانے آں تے فیر پٹھے شٹھے کترنے آں۔ بھئی، وہائی شائی مار کے تے پٹھے کترنا شروع کر چھڑیا جے۔ تے اپنیاں مجھاں ساریاں بیٹھیاں نیں۔ ایس ٹائم ذرا سیک ہو جاندا، کیونکہ دھپ نکلی ہوندی اے نا، تے راتی پوری ٹھنڈ ہو جاندی اے۔ تے گھوڑی نوں پٹھے پائے نیں ایہنوں۔ جے اج ٹائم لگا نا تے جھٹ کو ٹھہر کے کڈھنے آں۔ میں کیہا پہلاں پٹھے پا لئیے نا، فیر کڈھیے تے ایویں سوڑی نہ پوے بھئی مینوں پٹھے نہیں پائے۔ تد واسطے ایہنوں ہن پٹھے پا لئے نیں۔ مجنوں صاحب وی پرلے پاسے کھلو کے تے کھاندے نیں۔ تے حویلی والے جیہڑے نیں، اوہناں نوں ایہہ پانے نیں، اوہ ایہہ دھپ سیکدے نیں پئے۔ تے پٹھے کتر کے تے فیر حویلی والے آن تے ساریاں مجھاں نوں پٹھے پانے آں۔ لو بھائی، پٹھے کتر چھڑے جے دیکھ، تے کجھ پرالی کتری اے تے ویکھو کنے وڈے ہو گئے نیں۔ ایہہ جیہڑا نا اک واری دے ہونے نیں، مطلب کہ ڈیڈھ واری دے، کیونکہ حویلی والیاں نوں وی پے جانے نیں تے مجھاں نوں وی اک واری ساریاں نوں۔ تے جیہڑا نا دوجی واری کتر کے تے جے اندر پانی اے نا، فیر ہور کترنے پینے نیں تے فیر نال صبح واسطے وی کتر لاں گے۔ تے ایہہ ہن کتر لئے نیں۔ تے ہن اسی چلے آں، اک ختم اے، اوتھے جانا اے تے اوتھے ذرا کھا پی آؤنے آں جھٹ کو۔ اوہناں بلایا سانوں تے ہن ذرا نا چلنے آں تے چل کے ختم کھانے پینے آں تے نال دعا شعا منگنے آں۔ لو بھئی، ختم توں کھا پی کے تے آ گئے آں تے ہن ٹائم جیہڑا 3 ہو گئے جے تے ہن چلنے آں پئے ڈیرے ول۔ جاندیاں نوں احمد صاحب نے مینوں شک پٹھے پا چھڑے ہونے نیں اوہناں اجاں ساڈے جاندیاں نوں۔ تے چل کے ویہنے آں تے بھئی پٹھے پئے نیں کہ نہیں۔ جے پے گئے نیں تے فیر نال دھاراں شاراں کڈھانے آں تے کم مکانے آں۔ بھئی ڈیرے آئے جے تے ایدھر چیک کرو، مجھاں نوں پٹھے وی پے گئے نیں تے ساریاں نوں پے گئے نیں پٹھے۔ گھوڑی نوں میں جان لگا اگے ہی پا گیا ہاں پٹھے۔ تے جیہڑا نا ہن اندر حویلی نال کوئی لگے نیں کرن اوتھے سسٹم، بھئی راتی حویلی والیاں جیہڑیاں نیں نا کٹیاں جھوٹیاں، اوہ ایتھے رہن۔ تے ویہنے آں کی سسٹم پئے کردے نیں، مینوں آپوں نہیں ایہہ کوئی سمجھ آئی۔ شیری، کی پئے کردے او؟ ہیں شیری؟ اوئے، ایہہ اگے سسٹم کر رہے نیں کہ اندر ہی رہون۔ سسٹم ودھ گیا، اک ہور ایتھے لگے تے فیر۔ ہن پٹھے کوئی نہیں، پٹھے لیاؤ کوئی نہیں۔ ترے تے لیاؤ نا، اوہ ڈبہ۔ پٹھے تے اوہ اتھوں لبھنے نیں۔ کتھوں؟ چلو، ہتھ بچا کے اتے رکھ دے، سدھا رکھ۔ دوجی کر لے۔ تے چار۔ اک تھلے لگے تے فیر کم صحیح کہ نہیں؟ تھلے لگ جے، ایتھوں اک موری کڈھو نا۔ ہاں۔ ایتھوں۔ ہاں۔ اک اٹ کڈھو ایہدے یار۔ ہاں۔ ایہہ والی کڈھ لو۔ ہاں۔ تے ایتھوں شامی پٹھے لے آواں گے آپے۔ شامی کی کرو تے شامی لے کے ایتھے باہر۔ ایہہ سسٹم کیتا نیں بھئی ایتھے باہر اگے جے چادر سٹ چھڑیے نا، اونجے جے ایہہ نہ ہون اگے نالاں، ایہہ ٹیاں، تے فیر جیہڑا نا ایہہ کٹیاں جیہڑیاں نیں نا شاپر شوپر پھاڑ کے فیر باہر آ جاندیاں نیں۔ ہن ایداں ڈکا ہووے دا نا تے اگے شاپر سٹ چھڑاں دے نا تے فیر ایہہ اندر ہی رہون دیاں۔ ہاں۔ تے نہ کجھ۔ تد واسطے ایہہ سسٹم کیتا اے۔ ایتھے اک تے نال لائی اے تے اک ایہدے تھلے لانی اے، اوہدے واسطے پٹیاں دی لوڑ اے، کیونکہ آہ جیہڑا وچ تھم اے نا، اوہ اوتھے لائے آ اک وی، اوہ پٹا دسیا ہونا تہانوں، اوہ پٹے نال لائے آ۔ تے پٹے ہور کوئی نہیں، پٹے ڈھونڈ ڈھانڈ کے یا لیاؤنے پئے تے لیا کے لا کے ایہناں the system tight کر چھڑنا اے تاکہ سردی نہ لگے، باہر نہ نکلن۔ تے ہن دھاراں کڈھنیاں شروع کرنے آں تے کم فٹافٹ مکانے آں۔ باہر کڈھ کے دھرے۔ لو ہاں بئی، دودھی صاحب آ گئے ہن تے دودھی صاحب نوں دودھ دے ہنڈیا جی۔ تے ہن چلنے آں، چل کے بھانڈے شانڈے دھونے آں تے بھانڈے دھو کے جیہڑا نا ہن کٹیاں شٹیاں نوں پانی ڈاہنا ڈرمیاں نال، دابڑے نال پانی ڈاہی دا۔ تد بعد جیہڑا نا بھانڈے شانڈے دھو کے اوہناں نوں ڈاہنے آں تے دوجیاں نوں شہاب صاحب آپوں ڈاہ لین دے۔ لو بئی، پانی ڈاہنا شروع کر چھڑیا، پانی ڈاہنا شروع کر چھڑیا۔ ایہناں نوں ڈاہ چھڑیا ترواں نوں، گھوڑی نوں وی ڈاہ چھڑیا۔ ایہہ مجھ رہ گئی اے تے ایہناں نوں ڈاہ کے ہن مجھ نوں ڈاہنے آں۔ شہاب صاحب دوجیاں نوں پئے ڈاہندے نیں تے حویلی آلیاں نوں جیہڑا نا احمد صاحب نالو نال پٹھے پئے پاؤندے نیں تے نال پاپا ہوری اوہ پئے کردے نیں، اوہ پئے لاؤندے نیں ٹیاں، پٹے پئے لاؤندے نیں۔ اج اوہناں the system کر کے تے کم کرنے آں۔ اوہ نکے جیہے ہووے پانی پی لیندے نیں، فیر اوہ مجھ اگے دھرنے آں۔ پی لا، پی لا فٹافٹ۔ ایہناں نوں ڈاہ چھڑیا، ہن مجھ اگے دھریا، مجھ وی پی لیا۔ تے ہن طیب ہوری واہی پئے ماردے نیں تے اودھر چیک کرو، اوہ ڈیرے آلے پئے آؤندے نیں۔ ہن ڈکار مارنے the time آیا تے۔ ختم کے بس۔ کی تیرا ارادہ ہن؟ تیرا ارادہ جدوں وی سخت ارادہ تیرا ہوندا جیہڑا وی ہوندا۔ کی کھوان لگے؟ کجھ وی نہیں کھوان لگا، میں کی کھوانی؟ تینوں اسیں آکھیا سی امرود کھا لے، توں آکھیا میں نہیں کھانا ہے۔ ببل شبل ہوندی تیرے کول۔ ببل میرے کول نکا نکا لینی ہے، میرے کول آ گئے۔ کتھے گیا؟ او لے ببل لے لے نکو۔ ببل لے لے۔ ببل۔ اللہ، اللہ کالیا۔ لے۔ آ کالیا۔ بئی، اک پٹا پہلاں لایا سی، پر ایہہ جیہڑا نہیں سی صحیح، ہن نواں لیا کے لا چھڑیا۔ اج راتی ایہہ اگے کر چھڑاں دے، کل ترپال لے آواں دے۔ اک نال ہور لگنی اے، دو نال نہیں کرنا۔ ہاں۔ ایتھے اک ایہہ نکلے نا۔ ہاں۔ اک ایہہ۔ ہاں۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ تے ایتھوں اک آ گیا۔ ایتھے فیر اوہ بہن دیاں وی نا تے وچوں نکلنیاں لگیاں، ٹھیک اے؟ ٹھیک۔ ہاں، اینج اوہناں بہنا تے اوہناں تھلے ٹر جانا۔ ٹھیک۔ ہاں۔ لو بئی، اک پاسا تے پورا صحیح ہو گیا، ہن ایہدے تھلے اک ہور لانی اے تے اوہ وی ویہنے آں جے۔ ٹھیک اے۔ تے ہن جیہڑا نا نال پٹھے شٹھے کترانے آں تے کم کرنے آں، پانی شانی تے ڈاہ چھڑیا۔ لو بئی، پٹھے پانا شروع کر چھڑیا جے۔ تے ایہہ دو سٹ چھڑے نیں، اک اوہ اوتھے مگرا سٹنا، فیر اوہ والی کھرلی چ پانے نیں۔ طیب ہوری نالو نال کتری ہوندے نیں پئے تے میں نالو نال پائی جانا۔ ایہہ تریویں چ پا چھڑے نیں، ہن ایتھے پانے آں۔ ایہہ اندر پٹھے پا چھڑے جے، تے جیہڑا نا کل ترپال لیا کے نا تے ایہناں دے اگے لا چھڑاں دے۔ ایہہ والا سسٹم تے کر چھڑیا۔ دو نیں ٹیاں، اوہ اک نوں اینج کر چھڑاں، اک نوں اینج، ایہہ اینج ہی رکھیے جیویں ترپالاں لیاواں دے۔ فیر جیہڑا نا اک نوں اینج کر چھڑاں دے تے اک تھلے لاں دے۔ تے باقی ایہہ سسٹم ہی ہو گیا۔ طیب ہوری پٹھے پئے کتردے نیں تے جیہڑے چاچو ہوری آئے نیں، اوہناں لینی اے گاں تے اوہ ذرا صلاح صلوح کرن آئے نیں۔ تے باقی اوہ جیہڑا نا تد وت آئے ہن تے اوہ ایتھے بیٹھے نیں۔ تے اوئے ہاں، ایدھر ویکھو، ہن دوجی نا ایتھے لانے واسطے ٹی جیہڑا نا، تے اوہدے واسطے اٹ اک کڈھن لگے آں۔ شہاب پھڑ، شہاب کھلو کے ویہندا اے۔ نہیں، اگاں پھڑ، ختم کھا کے تے ہن ڈکار ہن نکلن لگے نیں۔ ہیں؟ سائیڈ تے ہو۔ شہاب پھڑ اگاں۔ ادھر ہو، توں پتہ ساڈے نال لاڈ بڑے کرنی، ادھر ہو جا ہن۔ شہاب پھڑ۔ کوئی یار۔ کڈھ کھڑی۔ ایہہ سارا شروع نہیں کیتا تے اینڈ تے سی۔ لو ہاں بھئی، اوہ ایہہ وی لگے نیں، اسیں نال اسیں وی لگے ہاں۔ اوہ پئے کڈھدے نیں موری بھئی، اک تھلے وی لا کھڑی تاکہ کٹیاں اوہدا آ کے تھلے بہون تے اتوں اٹھن، فیر اوہناں نوں لگے نہ۔ انج اوہ جیہڑا نا ہولی ہولی کھسکدیاں بیٹھیاں، ادھر نہ باہر نہ نکل جان تھلیوں دی۔ تد واسطے اک اوتھے وی لان لگے آں۔ تے باقی اج تے تہانوں صحیح سسٹم اس دی نہیں سمجھ آؤندی ہونی، پر کل تہانوں پوری آ جائے گی۔ باقی کم شم مک گیا۔ چیک کرو، ہنیرا سارا پے گیا جے۔ تے جیہڑے بھائی ہوری آئے ہن، اوہ وی ٹر گئے نیں اپنے ڈیرے۔ تے باقی ہن کم شم مک گیا، بس مجھاں اندر بنھن والیاں رہ گئیاں نیں، پٹھے شٹھے وی پے گئے نیں۔ تے باقی اس ولاگ دا ایتھے کرنے اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نہ پسند آیا تاں تہاڈی مہربانی۔ کر چھڈیو، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔